بیگم۔ ہاں جی۔ ویلے ادھی رات ہوئی کھلوتی، اتوں ککر پوندا پیا اے۔ تے میں اتے چادر نہیں لئی، ایسے پریشانی توں ساڈی جان تے بنی ویندی اے۔ تے گل سن لے، آودے پیو دے کن کھول کے اوہنوں کہہ دے، جیہڑی ساڈی زمین اے سانوں دے دیوے، نہیں تے میتھوں برا بندہ کوئی نہیں ہونا۔ جگیا، اگر ابا میرا ایڈا چنگا ہوندا تے آپاں نوں ایڈی کاہدی ضرورت سی عدالت وچ رلن دی؟ تے اج ابے نال تے میں گل مکا ہی چھڈنی اک۔ ہاں، ڈریں نہ، جھکیں نہ، نہیں تے اج یا پیو رہسی تے یا تیرا جگا رہسی۔ نہیں، میرا جگا ہی رہے گا، پیو رہے نہ رہے، کوئی ٹینشن نہیں مینوں۔ بس ٹھیک اے، ویلے باؤ میری رن کی آہندی پئی، توں آودی رن کول پچھ۔ او بھائی، توں ٹینشن نہیں نہ لو، میں آودی بیگم کول ہنے پچھنا۔ بیگم جی، تہاڈا ایندے وچ کی خیال اے؟ تسی آودے ابے نال گل کرسو یا نہیں؟ گل کی کرنی اے؟ کاغذ اپنا عدالت توں مل گئے، جے ابا ہن نہ منا تاں ہن پولیساں دے ڈالے چا تے لے جاسن۔ ہاں۔ لے بھائی، ہن تہاڈی گل بن جاسی۔ رناں تہاڈیاں تلیاں کھڑیاں تے ککی نال چھوریو ایویں گلاں کریا جیویں ایتھے کردیاں پئیاں ہی نیں۔ او چاچا، اج ویکھیں ہوندا کی اے۔ آ ساڈے کول کاغذ آ گئے نا عدالت دے، میں تے میرا بھرا تڑی لاساں انہاں نوں۔ جے ساڈی تڑی نہ منیا، مڑ توں لاویں۔ جے تیری وی نہ منیا، آ دوویں دھیاں بھیناں منت ترلا کر لیسن۔ ہر حال وچ آئی فیصلہ کر کے جانا۔ ہاں۔ مڑ تے کھلوو نا۔ میری گل سن۔ ہاں۔ تڑی ایہو جی لیساں، اوہدیاں ست نسلاں یاد رکھسن۔ تساں آ جاؤ۔ او جی، اے چاچا دمبیا۔ ہاں، آ جاؤ، آ جاؤ۔ میری گل سن لو، جیہڑے ہتے چ بیٹھے آ، انتقال اوہدے بھنیاں دے ناں ہو گیا، تے قبضہ نہیں چھڈنا۔ بکرا کھاؤ، ککڑ کھاؤ دیسی، تے بھاویں کٹا کھاؤ، او تہانوں پکا کھویساں، بھاویں 10 10 کے پھلکے کھاؤ۔ میڈم جی، ہک چنگا کوئی تکڑا پٹ جاؤ، لڑنا پوسی ایتھے۔ جی ہاں جی، مینوں خوراک پا رہی اے، میں لڑنا وی ایویں ہوئی جائی اے۔ تے میرا مانگا اور تھلے لایا، توں وی کھا لا، تینوں وی بوٹیاں گھد دینی، توں وی ڈھف لا۔ آ بی بی، او آوے نہ آوے، جیہڑا ایتھے آئے گا قبضے تے، او چن دی لاش توں لنگھ کے اگاں جائے گا۔ او ماسی، پتہ ای جیہڑا قبضہ کرن والے نوں انہاں توں ڈرسن نہ ڈرسن، پر میں تے میری دھی انہاں توں بڑے ڈرے بیٹھے ہاں۔ او چدھرانی، او ساڈی دہشت دا پتہ لگا ای؟ باہر ڈرے نہ ڈرے، تیرے دادا ڈرے کھلوتے ہن، تے مینوں وی توتی بدمعاش آہندے۔ ہاں وے میرا پتر، توں کھوتی بدمعاش ایں۔ توتی بدمعاش۔ اے جیویں میری خدمت کردے پئے نا، میرا دل کردا اگلی پارٹی کوں پیسے لے کے تے چنگی ہر شے کھا آواں۔ او سارے بیٹھے منہ چا تے۔ کھا لینا، کھا لینا۔ اوئے کیہڑے جے ایتھے پچھے کھڑے ہو؟ پچھے، پچھے۔ اے جی میری ماں۔ ادھر آ توں وی ادھر۔ ایتھے کھڑو۔ اوئے، ہتھ اتے کرو، انہاں تلاشی لے۔ اوئے، توں اوتھے مارے، توں ایتھے کی کردا کھڑا؟ نسن دی کوشش نہ کریں، فائر مار دیاں گا۔ انہاں تلاشی لوو۔ تلاشی لو۔ تلاشی لو انہاں دی۔ کوئی پستول پستول نہ انہاں کول ہووے۔ چاچا۔ پہلوان جی، ساڈے کول پستول کوئی نہیں ہیگا۔ میری جیب وچ بس۔ نہیں جی، کوئی پستول نہیں انہاں کول، کوئی ہتھیار نہیں۔ انہاں دے موبائل شوبائل تے جمع کر کے مڑ گل اگلی کرساں۔ کیوں جی، اسی شناختی کارڈ بنوا؟ اے توتی، ایندی تلاشی لے۔ اوہدی لو۔ ایتھے کھوتیاں وی تلاشیاں لیندیاں پئیاں۔ اے توتی بدمعاش اے۔ اچھا، روٹی۔ اوئے۔ اچھا۔ ایدھر آ جا۔ اچھا جی۔ تلاشی دے وے۔ اے پہلوان جی، ساڈی تلاشی کر لئی نے، لیکن تسی چپ کرو، اے ساڈا اپنا فیملی the معاملہ اے۔ او چودھرانی اے، جے ساڈے چ کوئی مر گیا تے تاں وی تہاڈا نقصان اے، جے تسی مر گئے تے فیر ساڈا نقصان اے۔ میں تینوں آہندا پیا، میری چودھری ککی نال گل کرا دے، میں گل کر کے جانا۔ تینوں گل کیتی تے کوئی فائدہ نہیں، نہ اج ایہہ جگہ ملنی نہ کل ملنی۔ عزت تے سچ نے گھر ادھ وقت۔ گھروں ہی تے اسی آندے پئے آں، منٹ کو بعد گھر کدے ٹرے رہیے؟ اسی نا عدالت توں ڈگری لے کے آئے آں۔ زمین ساڈے ناویں ہو گئی، جے تسی زمین سانوں نہ دیسو تے کل تہانوں پولیساں پے جاسن۔ او ویکھی ڈٹھی جاسی، پولیساں پے جاسی۔ آ بدمعاش کر ول ٹھلے ہوئے نے۔ چودھری ککی کول جانا تے او اندر بیٹھا۔ نہ اوہدی تلاشی لے کے تے نہ توتی نوں رلا کے توں دوویں جانا۔ او کیہڑی ڈگری لے آئے جے؟ او ڈگری زمین دی لے آیا، ہور میں آودی 12ویں دی لے آیا جی۔ اماں، ساڈے تے بندوقاں تاڑی کھلوتی۔ اماں، تینوں دھیاں دی پچھان ہی بھل گئی اے۔ او چپ کرو، ایہہ ماں نہیں، ایہہ ڈائن ہی نیں۔ میں ایہہ گل سوچدا پیاں، کیہڑی پارٹی بھاری اے، اوس پارٹی نال میں رل جانا۔ چپ کرو نی، تسی دھیاں نہیں، تسی ڈائناں ہی نکلیاں۔ تسی ماں پیو نوں عدالتاں وکھائیاں نیں۔ مامی بن، جڑیل نہ بن۔ چپ کر۔ اچھا جی۔ اک منٹ جی، میری وی نکی جی گل سن لو۔ جی۔ مامی جی، چنگی تساں وی کوئی نی کیتی، تساں کیہڑا دھیاں ول ویکھیا اے؟ ہن تاں تہانوں چاہیدا زمین آپ دیندے چا، تساں زمین ہن قبراں چ جانی اے۔ وے، اے سنو میری گل، ککی کول انہاں نوں لے جاؤ۔ چلو، اگے لا انہاں نوں۔ تسی چلو۔ چلو۔ لے جا۔ دفع ہو جا میں۔ نی ماسی، مینوں تاں بندوقاں توں لگا بیٹھے ڈر، اتھے تاں فیر چلسن۔ میں تاں آپدی دھی دی جان بچا تے میں پئی آں جاندی، تساں آپدے نبڑا۔ دھر پھٹا منہ ایسو۔ اے چھوہر کیتا کی اے؟ اے ایویں ڈر توں بھج گئی اے۔ او تر تر۔ ہاں۔ ہن مینوں کھوا بوٹیاں بوٹیاں، کیہڑیاں پیانیاں ایتھے آ کے کھا لاں۔ ہیٹھاں بہہ جا، جنیاں دل کردا ای بوٹیاں کھا۔ آ نمک حرام نہ بنیں۔ نہ، نہ، بڑے دلیر بن جاؤ، دلیر، تکڑا ہو۔ بڑا تکڑا ہاں میں، بہت ہی تکڑا ہاں۔ کھڑے ہوئے۔ ساڈے مامے دے گھر ہی سانوں مار دیندے نیں پستول والے بھائی۔ چپ۔ بکی چ مار تے آندرا باہر۔ ڈاکٹر صاحب، اصل دروازہ کھولیا جے۔ آ جناب، باہر ہوا لے کے آیا جی۔ او کیویں آئے نیں ذلیل دے بچیو؟ ماما، ہس کے گل نوں نہ ٹال نا۔ آ عدالتوں آ گیا پرچہ۔ وکھا ہور۔ جج نے زمین ساڈے وچ حصے چ لکھ دتی اے، زمین سانوں دے دے۔ وکھا، میں پڑھاں تاں سہی۔ آ رکھ تلی تے، تے پڑھ۔ ایندی اسلحہ ساڈے کول ہے، تسی پاڑ چھڈو۔ بھاؤ، تینوں میں آکھاں، ایندی اسلحہ رکھ لا، چنگے رہ گئے نیں، ایہنے تاں پاڑ چھڈی نا۔ اوئے، زمین تے تہاڈا پیو ہی نہیں لے سکدا۔ ایندی کوئی اہمیت نہیں ہیگی۔ تے نالے گل سنو میری، او بچومڑیو، تہاڈی ماں میرے قبضے چ اے۔ میں اوہنوں پچھلے کمرے چ بنھ کے رکھیا۔ ماما، ساڈا پیو جیندا ہوندا تاں لے ہی لوے آ زمین، ایڈی سانوں تنگی ویسے نہیں بندی آہی۔ تے ماما، ماما بن، ظالم نہ بن۔ خدا دا ناں ہے، ساڈی زندگی دے ساہ لے لے، پر ساڈی ماں تے رہا کر دے ماما۔ چل، جدوں میں اپنیاں جمیاں نہیں بشکیاں، تے بہن کی، تے بنے کی؟ سچ ہے ماما، اسی تے پرایاں توں سکیاں دھیاں نال کیتی کھلوتا ڈرامہ۔ او چپ ہے، اے تے اجے ڈرامہ کیتا ہے، اجے فلم دا ٹریلر باقی پیا ہے۔ ٹھیک ہے ماما، اسی تے تینوں معاف کر دیاں گے، پر تینوں اللہ دی ذات نہیں معاف کرے گی، نہیں کرے گی۔ اوئے چپ کر جاؤ تے تقریر نہ کرو، چاٹاں مار کے تینوں میں۔ اچھا پہلوان جی۔ اک منٹ۔ چاچا، ساڈی تاں ہن گل نہیں بنی، ہن تسی آپدا تیر چھڈو۔ چاچا، کھڑا کیویں تھنا بن کے نا بیٹھ۔ او بس بھتیجا، ہن میرے تے چھڈ دے۔ اگاں، اگاں ماما۔ ہائے! اگاں ماما۔ زمین نہیں دینا، زمین نہیں دینا، زمین نہیں دینا۔ شاباش چاچا۔ زمین نہیں دینا، زمین نہیں دینا۔ او تیرا مالا دی زمین، او کیہڑی گلوں نہیں دینا؟ او میری گل سن۔ او دینا کیہڑی زمین اے؟ ارے، او زمین، او زمین نہیں دینا۔ او وجہ کی ہے؟ زمین دے، پڑھ دی زمین دے۔ او ذلیل دے بچے اتھے کھڑوتے نیں، او مینوں پھدی کھڑا اے۔ اسی سمجھیا تیرے نال لاڈیاں کردا پیا۔ او پھڑ لے۔ اوتھے کھڑو سائیڈ تے۔ تمیز نال کھڑا جے، فیر مار کے ڈھڈ پاڑ دیاں گا تیرا۔ اوئے، او ڈھڈ چ نہ ماریں، میں دال کھا تے آیا۔ چپ۔ تے اتھے گند وج جاسی۔ چپ۔ اوئے، تسی جنا کچھ کھیڈ لو، میں زمین نہیں دینی۔ اوئے ماما، تینوں زمین دینی پونی اے۔ او بیگم جی۔ ہاں جی۔ کیویں چپ کر کے کھلوتی اے؟ اے ظالم بابل نوں آکھ، ساڈا حق ایتھے رکھ۔ ابا جی، اسی تہاڈے اگے ہتھ جوڑدے آں، تہاڈے پیراں نوں وی ہتھ لانے آں، ساڈا حق سانوں دے دیو۔ ایڈا وڈا ظلم نہ کرو ساڈے تے۔ او چل دفع ہو۔ ابا جی، چل۔ بابا کیوں پتھر بن گئے؟ اوئے چلو دفع ہو جاؤ، وڈیاں ہوئیاں زمیناں والیاں۔ بس کرو، ایندے کول زمین ہن نہ منگو۔ نہیں، نہیں، زمین ہن لیساں تے عدالت دے تھرو لیساں۔ ابا تے کوئی ہور سکیم لاساں، اک وار چلو۔ اوئے، کیہڑی عدالت اے؟ عدالت آ پاڑ سٹی میں۔ آ جیہڑی تسی بنا کے لیاندی۔ چلو۔ چلو، اک وار آؤ۔ ابا جی، اک واری صرف ساڈا کہنا من لو۔ نہ کرو۔ چلو، نکل جاؤ اتھوں۔ آیا ماسی کالاں دا منہ رکھ۔ اوئے، نہ دھکے مار۔ چلو، دفع ہو جا تو۔ دھکے مار کے کڈھو۔ کڈھو۔ اگر ایتھے آن دا سوچیا جے وی نہ۔ زمین، زمین پتراں واسطے ہوندی اے، دھیاں تے جوائیاں واسطے نہیں ہوندی۔ کدھرے اماں میرے مگر تاں نہیں آندی پئی۔ جیویں ایہنے میریاں گڈیاں پاڑیاں نا، رہنا میں وی گھرے کونی۔ جانا میں آودے نانے ننے ولے۔ اوہنوں چل کے آکھ، مینوں دو گڈیاں بنا کے دے، میں اڈانیاں۔ او کی نے؟ بھوت، بھوت۔ او بھوت نہیں آ۔ میرا دوہترا۔ آ سر توں لاہ چا۔ اللہ دے۔ ابا، ویکھنا کتے جن نہ ہووے۔ ایہہ تے چاچے دا رشتہ دار نکل آیا۔ میرا دوہترا ہے۔ اچھا، بٹیرا ہے۔ بٹیرا، بٹیرا، بٹیرا۔ ایہہ کوئی جگیا، اراں آ، اراں آ، گل سن۔ بیگم، ہاں جی۔ توں ڈر نہ۔ اوئے، ایندا دوہترا ہے۔ جگے صاحب، ایہہ ہیگا آخری حرام دا، مینوں لگدا ادھی رات نوں باہر لگا پھردا ہے۔ ایہہ گل تے تیری صحیح ہے، تے ہن میں تے ڈر گئی ویکھ کے اینوں۔ چل ہن نہ ڈر، ہن تاں سامنے کھڑا روسی گلر جیہا، میں چپ ایہدی سن لواں کی آ۔ سن۔ تساں ہک دوئے دی نہ سنو، ہن میری سنو۔ ایہہ قسمت کدی کدی ساتھ دیندی۔ میں تہانوں دساں ہن زمین کیویں لینی ہے۔ اگے تے میں چپ ایہدی سنوں، ہن تیری سننا، دس۔ اور سارے آ جاؤ۔ گیٹ والا کدھر گیا؟ ہیں؟ لگدا اپنا کوئی چور چیزاں ہی کڈھ کے لے گیا۔ ہاں؟ موبائل وی کونی، پیسے وی کونی۔ چلی نا پچھے اوہدے۔ ادھر آ۔ چور نے ککڑ مینوں کھوایا تاں ہے، پر مینوں اس وچ چس نہیں آئی۔ پتہ نہیں پکا صحیح نہیں کہ پتہ نہیں کی رولا بنا ہے۔ جے کھوا کے نا بکرا، نکی نکی بوٹی، اوہدے چسکا ہور آ جاوے۔ اوئے آ گیا ہے۔ اوئے آپے۔ پر مینوں تو کوئی ہور خیال تیرا معلوم ہو گیا۔ او کی ہویا؟ او تے کی کردا رہیا ایڈا چر؟ تینوں دس کے تے گیا واش روم، ٹوٹیاں چ پانی آ تھوڑا تھوڑا تے تاں مینوں لیٹ ہو گئی ہے۔ ٹھیک ہے، توں میں میاں مینوں دس تے گیا، تے جتھے بندہ نوکری کرے نا، اوتھے بندہ نمک حلال بن تے رہنا چاہیدا۔ میں نمک حلال رہساں، تے مینوں لگی کھڑی ہے بھکھ۔ توں ایں کم کرو، جا کے نا کوئی ہوٹل توں کوئی شے پھد لیا، کوئی کڑاہی بنوا لیا، تے کوئی مونگ پھلی پھدی لیا، تے کوئی سگرٹاں میرے واسطے لئی آویں۔ اوئے پیسے تے میرے کول ہن کونی، مینوں تنخواہ ڈیدی تے مڑ میں کوئی خرچہ مرچہ کردا، میں تینوں کتھوں لیا دیواں؟ او پیسے بڑے شبیرا، ایہہ کیہڑی گل ہے؟ توں آئے پھد پیسے تے آون دی کریں۔ دو چاواں جو دیویں، چنگے چاواں لیاونا، ساری رات جاگنا ہوندا ہے۔ توں ایں کرو، روپیہ 1000 لئی جا۔ ہاں۔ اور آون دی کریں۔ تے کی کی لیاونا ای؟ ہیں؟ کی لیاونا ای؟ تینوں دسے تے ہے، سگرٹاں، ہاں۔ تے کڑاہی، گوشت، سوہنی ودھیا بنا کے لے کے آویں۔ دو چاویں میں لیاساں چنگی۔ ٹھیک ہے، میں جاندا پیاں، خیال کریں۔ ٹھیک ہو گیا۔ اللہ اتھے، شبیرا کتھے نال دا؟ او جے ایں بھج کے نکلیا نے، ایں جا جویں ہن کوئی بھیڑا آ گیا تے ایں نوں بھج کے گیا ای نے۔ ہاں، اچھا، ایندا مطلب ہے ساڈی جیب دی صفائیاں کر کے او لے گیا ہے۔ گیا کیہڑی سائیڈ نوں ہے؟ ایں نوں گیا۔ چل طوطی۔ چل۔ او گل سنو میری۔ ہاں۔ تسی سارے کھلوو ایتھے۔ اچھا۔ او گارڈ کھلوتا ہے کلا۔ ہاں، ہاں۔ میں اوہدے نال کوئی سکیم لائی آواں تے اس توں بعد تسی اگاں آوے۔ ہاں، جا، جا۔ جگے، دھیان نال۔ توں ٹینشن نہ لے میری جان، میں ہنے آیا۔ اچھا۔ ٹھیک ہے بابا۔ میں نہیں آں۔ اگاں جا۔ ایتھے کھلو تے بولیا ہے نا، اوہنوں پتہ نہ لگے ایندے نال بندے۔ چپ۔ بہو کشا مار دیویں اوہنوں۔ آ ڈیوے جن اوہلے کر لئے کہ لگدا کہ میں رن جا، میرا سچی ایندے کول جی پیا ڈردا نہیں۔ اوئے، اوتھے کھڑا رہ، اوتھے پچھاں، اوتھے پچھاں۔ او جناب، میری گل تاں سن لو۔ اوئے، اوتھے پچھاں ہو کے گل کر اوتھے۔ او صاحب، گل تاں سن لے میری، میں بوہے لے نہیں جاندا، اے لے۔ ٹھیک ہے۔ دور ہتھ نہیں لا مینوں۔ میں ہلکا۔ سردی تہاڈی ڈیوٹی لائی کھلوتے، نہ کوئی تیرے کول ٹوپی، نہ کوئی لوئی، سردی چ مردا پیا ہے۔ گل ایہہ ہے، توں ایندے چ کی لینا دینا؟ ساڈا سکا ماما ہے، جدوں ساڈا نہیں بنیا تے تہاڈا کدوں بننا ہے؟ یا تاں ایتھے تینوں بنا کے دیندا کوئی جھونپڑی جیہی، توں اوہدے وچ تسی ڈیوٹی کرو آ۔ میں اوہدے لے جاؤں گا تے مینوں جاون دے، توں دس توں چاہندا کی ہے؟ توں اینج ہو، اینج ہو۔ چاہندا کی اے؟ پیسے لے لے، پیسے۔ اچھا، اوراں ہویا، پیسیاں دی گل اے تے ریڑے میرے نال ہو جا۔ ہاں، تینوں پیسے دیساں۔ کنے کو دیسیں؟ کنے کو لینے نیں؟ کوئی 2000، ترے تے دیسیں نا۔ او نکی سوچ دے مالک آ، ایلا روپیے وادھو۔ او واہ۔ بلکہ کوئی خطرہ خطرہ ہووے تے دسیں، میرے نال دے بیلی پچھے کھڑے، میں انہاں سد لواں۔ تسی جو مرضی کرو، تسی چودھری نوں ٹپاؤ۔ چپ۔ ہاں، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، گل بن گئی۔ میری گل سنو۔ چاچا کدے گیا؟ ویکھیں کدے وچ وجنا ہیگا۔ بھائی، میری گل سنو، میری گل سنو۔ مینوں نا جی، اصلی توں ویسے وی ڈر لگدا اے، تے میں ایندے ول ویکھنا تے میرا دل ہور ڈردا۔ تسی چلو، میں ایندے کول کھلونا۔ ایندے کول نہ کھلو، مڑ اوتھے جا تے کھلو۔ ہیں؟ اوتھے کھلو، ایندے کول نہ کھلو، کوئی رولا بندا اے۔ چل، آ جا، کجھ نہیں ہوندا۔ مینوں تاں کلی ڈر لگدا۔ چل، توں وی ایندے نالے لگی جا۔ جا، نالے جا۔ آ جا بیگم، آ جا۔ جاؤ، جے بھیڑا پیا تے میں کوکلی مارساں۔ ہاں جی، اے پورے دیہاں دا لگیا اے، بندہ سیانا اے۔ چلا گیا۔ وے ککے! اوئے ککے! اوئے آ لے ملکو، کھلو جا، اینوں کچھ نہیں ہوندا، ایڈی چھیتی نہیں مرن والا۔ اے تہانوں مار کے مرسی، ایندے تے نہ رووو، جیہڑیاں ایہنے تہاڈے نال کیتیاں نیں، او بھل گئیاں نیں۔ چپ کرو وے کلمویو، تہاڈیاں کیتیاں میرے سائیں دے اگے آ گئیاں، اوئے آ لو ملکو۔ صدقے، ساڈیاں کیتیاں ایندے اگے آ گئیاں۔ اوئے ایندیاں کیتیاں ہی ایندے اگے آئیاں ہن۔ ایویں گل اے۔ ابا، دھیاں دے تینوں کچھ نہیں ہو سکدا، ابا اٹھیں، ابا۔ او ککی، تیرے نال تیریاں دھیاں کھلوتیاں نیں، جنت کھڑی اے تیرے نال، تے میں کھڑا، تینوں پریشانی کرن دی کوئی لوڑ نہیں۔ ننیا، میریاں دھیاں تے تیریاں گلاں نے مینوں سہارا دے دتا جیون دا۔ ہویا کی اے؟ جن آیا اندر، ساڈی چھت تے چڑھ گیا، ساڈے چھتیاں تے چڑھ گیا، ساڈی الماری تے چڑھ گیا۔ ساڈے گاڈراں نال ٹردا وے تے۔ جنا تساں ظلم کیتا، تہاڈے ساہ پی جاندا۔ وے ہن تاں چپ کر جاؤ۔ آ میرے دشمن نیں، انہاں نوں میرے توں دور کر دے۔ میری 1 منٹ گل سننا چھوٹی جہی۔ اور چھڈ دے، اوہنوں کچھ نہیں ہوندا۔ وے نہ لے جا میرے سائیں نوں۔ اوئے اوراں، او تیرا موقع بن گیا ای دشمناں توں ویر لاون دا۔ اچھا۔ جن تیرے ویہڑے چ اے۔ ہاں۔ اے ویہڑا انہاں دے حوالے کر دے۔ میں انہاں دشمناں نوں نہیں دیندا۔ او پاگل، جن تینوں مارن لگا سی۔ ہاں۔ تیرے گھر چ آئے۔ ہاں۔ توں انہاں نوں ہاتھا دے، جن انہاں دے ویہڑے چ ہوسی۔ ہاں۔ انہاں نوں اے فوت کرسی، مڑ ای تینوں ہاتھا وی مل جاسی تے تیری زندگی بچ جاسی۔ او جی، او ننیا۔ ہاں۔ ایندا مطلب اے کہ میرے دشمن ہی مر جاسن۔ ہاں۔ تے مینوں ویہڑا وی ٹکر جاسی۔ ٹکر جاسی۔ انہاں دے ویہڑا حوالے کر۔ ہاں۔ تے نکل۔ انہاں نوں اے راتوں رات فوت کر دیسی۔ ہاں، چل ٹھیک اے۔ آ جا۔ میں کوئی پیسے لے لواں انہاں کولوں؟ ہاں، پیسے ٹھگ لے جتنے ٹھگنے نیں۔ ہاں، ٹھیک اے، آ جا۔ آ جا۔ انہاں دیاں ہاواں نہ لائیں تے انہاں نوں ہاتھا دے۔ ہاں، ہاں۔ ہاں میاں، تہاڈا ہاتھا ہو گیا، لیکن تھوڑے جیہے پیسے دیو، 30,000 روپیہ۔ ماما، 30 تے کوئی نہیں، میرے کول 20,000 روپیہ ہی۔ دے جیہڑے نیں۔ اے آ لے۔ آ ساڈی مامی ڈین وی نال لے جا۔ ہاں، ہاں، اوہ نال ہی جاسی۔ وگ جاساں۔ کوئی نہیں اگے تہاڈیاں وکھاندی رہندی۔ اچھا، اچھا۔ آ نوری، چلیے آپاں۔ چل۔ مرو پراں تسی۔ پراں ممری آ جاؤ۔ ماں پیو نوں چھڈ دتا نے۔ اماں دا ہن کھاڑا چھڈو چا، گھر دیاں ملکانیاں بن گئیاں نیں تے گھر چ رہنا اے۔ او چاچا۔ ہیں؟ او سیانیاں دا اکھان اے، ہیں؟ جے سدھی انگل نال گھیو نہ نکلے، ہاں، تے بندہ ڈنگی کر کے کڈھ لوے، جیویں آپاں کڈھی کھلوتے آں۔ اوئے! اوئے ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔